میں اپنے موضوع کنا سا میں عقیدہ آج اپنا واضح کرنے سبحان اللہ کو چاہتا پروفیسر حارون عیسائی دعویٰ کیتے سی مجمع بہ کے آدھے اگر تو سا مجمع لا دیو میں پانچ منٹ دا خطبہ دے سا ہر بندہ کلمہ چھوڑ کے اپنے نبی دا کلمہ چھوڑ دے سی عیسائی مذہب کو گل لا کے اس نے دعویٰ کیتے مسلمان مسلمان ہن انہاں آکھے اچھا اسا مجمع اسا لا لینے ہیں تو آکے خطاب کریں پتہ لگے وجہ ہے اس نے بہت بڑی کانفرنس سجوائی ہے جیندے وچ یہودی بھی آئین عیسائی بھی آئین ہندو بھی آئین انگریز بھی آئین بت پرست بھی آئین میرے محمد دے غلام میرے محمد دے غلام بھی آئین اللہ اکبر دوستان محترم اعلان پیا کریں دے پروفیسر ہارون ادے ہر مذہب والا آ کے خطاب پہلے کر گنے میں آخری خطاب میں کرے سا اللہ اکبر ہندو آئین انہاں خطاب کیتے عیسائی آئین انہاں خطاب کیتے ادو یہودی آئین آ کے خطاب کیتے کانفرنس جاری ہے میرے محمد دا غلام آئے سرکار دا غلام آئے ایسے انداز دنال حضور دی صفت و سنا بیان کی تیسی ہون اس پروفیسر کو دعوت لیتی گئی ہے آزرہ سٹے تے خطبہ دے جیس خطبے تے تے کو اتنا مانے اتنا مانے آ خطبہ دے پروفیسر جدن آئے سٹے تے آئے ایمیں سپی کر دے سامنے آئے اکھد بھی چنیر جاری ہو گئے رو کے اعلان کریں دے ادھے مجمع والے ہو خدا واسطے گواہ ہو ونجو میں خطبہ با دے چھ دے سا پہلے تھوہ کو گواہ کر کے محمد کلمہ پہلے پڑھ سا نعرہ تکبیر نعرہ رسالت شان والا نبی میلاد مصطفی جو ہے واہ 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 ادھے خطبہ بعد لیسا پہلے محمد دا کلمہ جوان نے کلمہ پڑھے پردہ کھڑے آدھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ دنیا حیران تھے کھڑیے سارے عیسائی اٹھ کے آگئے ادھن پروفیسر حارون اے کیا معاملہ ہے تو تا دمیں ہر کہیں کوئی عیسائی بنا چھڑے سا خود محمد دا کلمہ واہ واہ حیران ہو کے سنوں دا جواب سن غیر مسلم ہو کے بھی تسلیم کر گئے ادھے میں یہودیاں دے مجمع دے وچ گیاں موسیٰ علیہ الصلوۃ والسلام دی توہین ہو دی رہی ہے یہودی چپ رہی ہے عیسائیاں دے مجمع لا کے ڈٹھے میں عیسائیاں دے نبی عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی توہین ہو دی رہی ہے عیسائی چپ رہن خدا دی عظمت دی قسم مسلمانہ دے نبی دی توہین دا دور دگالے اگر مسلمانہ دے نبی دے پاؤں مبارک دے نال پیر مبارک دے نال لگن والے نالائن مبارک دی بھی اگر کوئی توہین کریں دے اے جان دے نظرانے پیش کر واہ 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 ادھے اگر کوئی سچا مذہب ہے واہ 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 واحد مسلمانہ دا مذہب سبحان اللہ جو ہے واہ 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 اللہ اکبر میرے کریم لجپال ہون گال شروع کرن چاہتا کیا بات ہے آئے آئے آزرہ میں اپنا کی دعوی مسلم شریف تو واضح مسلم شریف دی حدیث تو واضح کرنا چاہنا اپنے ملاد دی ابتداوی کرنا چاہنا آزرہ توجہ فرماویں سالہ عقیدہ اے ہے برملا ڈنکے دی چوڑتے میں اعلان پیا کرینا سالہ عقیدہ اے ہے میرے نبی کو خبر بھی ہے بے شک جو ہے ہاں ہاں کون کون کس محبت دے نال آیا میں روایت کا نہیں مہدہ انہو صلی اللہ علیہ وسلم یعلم وعمالہم وعفالہم ونیاتہم وخواترہم لا یخفالہ شیئن فی الارض ولا فی السما اللہ اکبر شیخ عبدالحق محدث سے دہل بھی فرمینے لوگو اللہ نے سکو حبیب عطا فرمائے جڑا ہر امتی دے فیل کوئی جان دے کردار کوئی سبحان اللہ آتوجہ کرمائے و حدیث پاک عرض کرام مسلم شریف دے حدیث پاک صحابہ اکرام نالن میرے کریم لجپال نبی جنگ واسطے تیاری فرمائیے جنگ تے وین دے پین رستے دے وچ رات ہو گئیے ہک کھجوراں دا باغ توجہ ہے
क्या बात है। हजूरां दा बाग आ गए, सहाबा इकराम थके हुए हैं, अर्ज की है या रसूल अल्लाह बड़ा सोहना बाग पिया लगता है, अज दिल करें दे रात इस बाग दे विच गुजारूं। मेरे करीम लजपाल नबी ने फरमाया सहाबा उतनी देर तक मैं मुहम्मद इजाजत नहीं देंदा जब तक मालिक को इजाजत न क्या बात है मालिक को इजाजत ना मंगसो। हुन सहाबा किराम गए पुछना की तने यहूदियां दी वस्ती है, सारे यहूदी पैदसे ने आदन एक बीबी दा बाग है, बीबी इतनी तलख मिजाज है, ओ कदे ही कहे को बाग दे विच पैर नहीं रखन देंदी, बाग निगाह चा के नहीं देखन देंदी। सहाबा किराम आदन पुछना हक के चेहरे ते नूर देख के बीबी दी अखां दे विच नीर आ गए, रो के आदिए सोहने चेहरे वाले ओ मैं ओ मिजाज दी मालिक हां जड़ा बूहा भी खड़कावे भी झिणक दे छुड़े नहीं, पर अज मैं ये नियत की थी है थोड़े चेहरे इतने खूबसूरत हैं जिमे अलवें दे वैसो मैं उमे मने दी वे। नारे तकबीर नारे रिसालत शाने वाला नबी मिलाद मुस्तफा उलमा अहले सुन्नत। अल्लाह अकबर। बीबी ने आके सोने चेहरे वाले हो अज मैं ना नहीं करनी जो कुछ हलवे देवे सो मैं मने। सहाबा किराम ने ही को पैगाम लिता बीबी असा रात गुजारना चाहते हैं। बीबी ने आखे वनो रात गुजारो कोई फिक्र दी लोड़ कोई नहीं, हुण जरा तवज्जो कर है रात हो गई है 14वीं रंत रात दा चंद पिया चमकदा है। सहाबा किराम दी निगाह उठिए खजूरां दे बाग दे फल दे उत्ते निगाह पईए, एक सहाबी ने दूजे को आखे यार ए दसा एक बुहारे ते कितना वजन हो सके, बुहारे ते खजूरां कितनी हो सके। दूजे ने आखे यार एक बुहारे दा ना पुछ पूरी खजूर दा पुछ, त्रीजे ने आखे पूरे बाग दा पुछ, किसे सहाबी ने आखे त्रै मन वजन हो सी, किसे ने आखे इस मरतबा पूरे बाग दा वजन चार मन हो सी। एक सहाबी ने मुस्करा के आखे यार अंदाजा क्यों लेंदे हो औ हसनैन दे नाना दी बारगाह। क्या बात है क्या बात। हुजूर दी बारगाह दे विच जुल्लू वन के सवाल करूं, जदा हुजूर दी नगरी दे विच गए मेरे करीम कोलो वन के पूछे ने आका ई बाग दा वजन कितना हो सी। हुजूर ने मुस्करा के फरमाए साहबा मैं वजन ते दसा छुड़े सा पर मजा ई वे है, पहले बाग दे मालिक को सदवाओ ऊ कोलो ता पूछो वजन कितना होंदे। सहाबा गए उस औरत यहूदी औरत को सद के आए जिन्हें सामने आईए, हुजूर ने फरमाया बीबी दसा तेरे बाग दा वजन हर साल कितना होंदे। अदिए सोहने चेहरे वाले आ मैं नहीं जान दी तुसा कित्थों पयांदे हो कित्थां पवेंदे हो, 20 साल हो गन बाग फलेंदे बाग दा फल लहेंदे हर साल त्रै मण चार मण, मैं इतनी तजर्बा कारा बीबी आदिए कहे बूटे ते खिन वंजो मैं कुलो निकाह मराओ चा एक एक दाना गिन के दसा छुड़े सा वजन भी दसा छुड़े सा। हुजूर ने मुस्करा के जवाब दिते बीबी वत मुबारक होवे इस मरतबा त्रै ते चार मन वजन कोई नहीं, इस मरतबा दह मन वजन जीवे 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 इस मरतबा दह मन। बीबी हैरान हो के आदि है सोने चेहरे वाले आ मेरा तजर्बा ही देख अपना हिसाब ही दे, आदि तेरा सोना चेहरा देख के ये भी नहीं आख सकती के तू गलत पिया ले, मैं यहूदी जरूर हाँ, आदि तेरा सोना चेहरा देख के गाल मोड़ा को दिल नहीं कर। क्या बात है तो क्या बात है। हाय हाय अच्छा के सुभान अल्लाह। बीबी आदि खड़ी है कोई दो चार किलो का फर्क हो गया तो मन गिना
20 سالاں تو میرا تجربہ اے ہے آجرا ہن توجہ کریں بی بی آجی واپس لگی گئی ہے اللہ اکبر جنہ گھر گئی ہے رات گزر گئی ہے سویر دن اہل جنہ بی بی آئی ہے آجی ہر روز باگ دا چکر لیں دی ہمی آج اتنے پرندے آگئے میرے دل تے خوف پیدا ہویا ہے آج سارے باگ کو کیر چھوڑے سن ایک ایک نوکہ پٹ کے تلے سٹ چھوڑے سن بی بی آجی میں پریشان ہوئیاں اچانک ایک پرندہ بول پہ آواز لیں دے آدھے پرندے ہو اس باغ دے وچو دانا نہیں تر پرندے نے صدا لیتی پرندہ آدھے نوجہ پرندے کو آواز لیں دے آدھے مسافر پرندے ہو اس مرتبہ اس باغ دے وچو پھل نہیں ترولنا اللہ اکبر آواز آئیے کیوں آکے اس باغ دے وزن حسنین دے نانا دسار دا من وزن دسا چکن ایک دانا بھی کم نہیں ہو منا چاہی دا بی بی آدھی خدا دی عظمت دی قسم میں اکھان دے نال لے دی رہی ہیں دو مہینے ترائے مہینے تک میرے باغ دی رکھوالی پرندے کریں دے پرندے باغ دی رکھوالی نعرہ تکبیر نعرہ رسالت شان والا نبی میلاد مصطفیٰ کیا بات ہے حاضر ہوں اگلے جملے کیا بات ہے بی بی آدھیے پھل بالکل تیار آئی اچانک ایک طوفان اٹھا توجہ ہے طوفان اٹھا اتنی بڑی اندھیری تیز اندھیری ہے پورے مدینے دے وچ اعلان ہو گئے لوگو اس مرتبہ سارے کھجوراں دا پھل گر ونجنا ہے اس تیز طوفان دی وجہ تو اندھیری دی وجہ تو اس مرتبہ کہا تا سالی پہ ونجنی ہے بی بی آدھیے میں نیر وہیں دی جنہ باغ دے وچ آئیاں دیکھن دی خاطر کہ میرے باغ دے نال کیا حشر پیا ہوں دے لیکن اچانک انہوں نیر تلے ڈھٹ ہے انہوں غیبوں آواز آئیے بی بی رو دی کیوں پئیے اتنی طاقت طوفان دے وچ کوئی نہیں جتنی طاقت میرے محمد فرما بی بی نہ گھبرا اس طوفان دے وچ اتنی طاقت کوئی نہیں جتنی طاقت میرے محمد فرمان دے وچ ہے اس طوفان کولو طاقت کوئی نہیں کوئی ایک دانا بھی تلے سٹ گتے بی بی آدھیے میں دے دھی رہی ہوں ساری ہوا گزر گئی ہے میرے پورے باغ دے وچو کوئی دانا بھی تلے مجھو ہے آزرا ہون ریزلٹ چارز کرا ترے مہینے گزر گئے میرے کریم لجپال نبی جنہاں واپس پلٹ کے آئین صحابہ اکرام اسے باغ دے کولوں جنہاں گزرن لگن اللہ اکبر کسے صحابی نے عرض کی تیئے یا رسول اللہ اجازت ہووے تب بی بی کو لہ پچھوں پھل باغ دا پھل کتنا لگتا ہے باغ دا پھل کتنا لتھا ہے حضور نے مسکرا کے فرمایا ہے فرمایا ونیو بی بی کو سال کے گھنو جنہ بی بی دے دروازے تے صحابہ گئن مسلم شریف دی حدیث دا ترجمہ پیارز کرینا صحابہ گئن دروازے تے دستک لیتی نے بی بی دروازے تے آئیے صحابہ نے پوچھے اممہ اید سائس مرتبہ وزن کتنا لتھا ہے رو کے عرض کریں دیئے وزن باز اید سیسا پہلے اید ساو اور سونے چہرے والا بھی نال ہے کہ حسین چہرے والا نال ہے کہ کوئی نہ اللہ اکبر دوستان محترم اللہ اکبر جنہ بی بی نے یہ سوال کی تھے صحابہ نے جواب لیتے اممہ او سونے چہرے والا نال ادھی تعرف تکرو ہے کون صحابہ نے نسے ایہو تسالہ نبی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بی بی نیر وہیں دی ودیے ادھیے صحابہ منت لاؤ چا اپنے نبی دا کلمہ میں کو پڑھاؤ چاہ میں کو نال لئی جلو اج قسمت دنال سرکار میرے گھر دے وچ آگئے بڑیاں تعریفاں سن دیا ہمی عاشق نے ترجمانی کیتی ہے بی بی دی صدا جڑی ہے یوں دی ترجمانی عاشق نے کیتی ہے عاشق ہے دے بی بی پیا دیئے اج لنگ آئیں سائیں میں گھر اجڑی دے مجھے کون اج رول سٹا کوئی درد نظر دردہ درد نہیں زخمت پٹیاں کھول سٹا چھوڑا حال فقیری
گودڑی تے کشکول سٹا میرے ہاتھ ارشد کائنات ہوئے تیرے نقش قدم تو کھول سٹا وا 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 بی بی دوڑ کے آئیے حضور دی بارگاہ سرکار نے فرمایا اماں اے دسا کھجوراں دا وزن کتنا ہا عرض کریں دی سونا وزن بعد جسے سا پہلے کلمہ تا پڑھو سبحان اللہ سرکار فرمایا اماں کیا مجبوری ہے اے یہودیاں دی وستی ہے یہودی کیا اکسن زبردستی پڑھا گئن کلمہ دسا تا صحیح کلمہ کیوں پڑھ دی کیا مجبوری ہے رو کے قدمے چ ڈھٹی عرض کریں دی سونا ہن کلمہ پڑھنا ضروری ہے جیوے جیوے سرکار فرمائے کیوں کیا وجہ ہے عرض کریں دیئے سونا میں اس نتیجے تے پہنچیاں اس زمانہ تا اڈے تو اڈے ہو سکدے میرے محمد دا رسایا ہویا پیمانہ سونا جیڑا وزن رسایا ہوئے نا داہا من آخر تک ایمان نہیں منے دا جلن وزن لہائمی کھجوراں لہائمی ہک ترکڑی تولے میں داہا من نہ کھجور کم ہوئی ہے نہ وقت جو ہے ہائے ہائے سرکار مسکرا کے فرمائے اماں تے کو خبر ہی کوئی نہیں تے کو وزن لسایا کس رسول اللہ اکبر دوستان محترم توجہ ایک عالم دین نے لاہور دی دھرتی تے یہ واقعہ یہ مسلم شریف دی حدیث بیان کیتی ہے تے نال اون ہے تو جملہ لوے اون کہ سرکار کو ساریاں خبراں ہیں سرکار سب کچھ امتی کو دے دے وی ہیں تے امتی درود و سلام سو سبحان اللہ ایک جوان کونے چ بیٹھا اون سوال کیتے ہوں کہ مولوی صاحبہ کیونکہ مجمع دے وچ ہر بندہ منن والا نہیں ہوندا وجہ ہے سبحان اللہ تعالی اس نے سوال کیتے ہوں کہ مولوی صاحبہ آدھے کھڑے ہو سرکار مدینے چن اے وی آدھے ہو لاہور تے محفل پئی ہوندی ہے سرکار کو ساریاں خبرن ذرا اے تا حساب لاؤ چا لاہور کتھ مدینہ وجہ ہے لاہور کتھ مدینہ کتھ جب یہ جملہ الوائنا اس جوان نے تو مولوی صاحب نے دلیلاں کافی دیتی ہیں وہ رد کریں دائے رد کریں دائے ایک بابا بیٹھا ہوا کہ خدا واسطے ایک دلیلاں نہ دے ایک کسے مرشد دے بوہے تھے ان میں آئے ایک بزرگ فرمے دے پہ ہن یارمی علی پیر دا ذکر ضرور کرنا ذرا ایک پیر دا ذکر کروں چا نا سبحان اللہ اکشا ادھر لاہور کتھ مدینہ کتھ مولوی صاحب دلیلہ لیں دا رہے رد کریں دا ہے کریں دا ہے ایک بابا بیٹھے ہوئے ہوں کہ تو کہیں اللہ والے دے بوہے تے گھنو جیوے جیوے کہیں کہ بہو سلطان کہیں کہ توسہ شریف کہیں کہ گولڈا شریف ایک بابا بولے ہوں کہ وقت ضائع نہ کرو دور نوے وائیں سکتے قریب میاں شیر محمد دیستانے تے گھنو میاں شیر محمد شرف اور شریف والے دیستانے تے گھنو جلنائن نا وہ تیار ہو گئے ہوں کہ میں مناظرہ کرے سا میں دلیلہ لے سا فرمایا کوئی مسئلہ نہیں آزرا سن ذرا محبت نال میں عرض کر جنا علماء کرام دی ایک جماعت جوان وی نال وت وی آدھا ود لاہور کتھ مدی جدن آ گئے میاں شیر محمد شرف شریف دے آستانے تے میاں صاحب گرمی دا موسم آپ انتظار کریں دے کھڑے ادو علماء کرام آئین عرض کیتی ہے میاں صاحب ایک مسئلہ شریعت دا اندی وضاحت دا فرما دیو آپ نے رو کے فرمایا فرمایا علماء کرام آئیو اپنی مرضی دلال ذرا بہت صحیح میں کو ذرا میزبانی دا حق تا دا کرن دیو پسینے دے وے شرابور ہی وے آرام دلال بہو پانی تا پلا ون دیو شربت تا پلا ون دیو علماء کرام آرام دلال بیٹھن کیونکہ میاں صاحب فرمایا مسئلہ بھی سنو سو حال بھی کرے سو مسئلہ سن سو بھی صحیح حل بھی کرے سو اللہ اکبر دوستان محترم جڑا میاں صاحب نے سارے کو بلا چھوڑے آپ نے فرمایا کہ لوگو اپنے غلامہ کو حکم دیتا ہے فرمایا پانی پلاؤ اج سٹیل والا گلاس نہ چلا ہے اج کچ والا شیشے والا گلاس نہ چلا ہے اج سنت مصطفیٰ دے مطابق مٹی والا پیالہ چلا ہے
مٹی والا پیالہ چلا ہے اللہ اکبر دوستان محترم مٹی دے پیالے آگن ہر عالم دین کو مٹی دا پیالہ مل گئے شربت نال بھریا ہویا سارے علماء کرام پانی پی دے پین آپ دی جنہ واری اس جوان دی آئیے میاں صاحب قریب آئین آکے فرمائنے بے لیو اس بندے کو میں اپنے ہاتھ نال شربت پکڑ میں آپ شربت پلے سا حد نال پیالا پکڑے سا قریب آکے میاں صاحب نے اعلان فرمائے فرمایا بے لیا اپنی زبان دے وچ فرمائے بے لیا اے علماء اکرام تجان دہن پانی پیمن دیاں سنتا کیڑیاں ہن لگ دیتے کو خبر کوئی نہیں اے فقیر دسیدہ جلسا فرمایا میں دسیدہ جلسا تو عمل کرے دا جو آدھے سونا دساؤ کیڑیاں سنتا ہیں میاں صاحب نے مسکرا کے فرمایا فرمایا کچھ سنتا ہیں کچھ عداب ہیں انہ ساریاں تے عمل کرنا ضروری ہے حضور دساؤ کیڑیاں سنتا کیڑے عداب ہیں فرمایا باہر کے پانی پیونا نبی دی سن چلو ہو سکتے سبحان اللہ یاد ہو ونجن تک لہیں کام آ ونجن فقیر دی بخشے دا سمان با جو ہے فرمایا باہر کے پانی پیونا نبی دی سنت فرمایا ہے کو سنت آپ نے فرمایا سجی حد نال پیونا نبی دی سنت جوان نے آکھے سونا ٹھیک ہے آپ نے فرمایا بسم اللہ پڑھ کے پیونا ایوی سنت ہے عرض کریں دے سونا ترے ہو گئیاں فرمایا پانی کو نگاہ مار کے پیونا ایوی عذاب دے وچ شامل ہے عدے سونا ٹھیکے چار ہو گئے فرمایا ترے سامہ دے وچ پیونا سنت فرمایا چھویں سنت ہے جنہ پانی مکمل پی گھنو وقت زبان دنال رب دا شکر الحمدللہ دا جملہ جوان آدھے سونا کوئی مسئلہ نہیں میں یہ ساریاں سنتا تھی عمل کرے سا پیالہ میں کو پکڑاؤ جنہ پیالہ پکڑا ڈیتا گئے سجے حد دیویت پیالہ پکڑی بیٹھے بہے کے پانی پیون لگ گئے آپ نے فرمایا بسم اللہ پڑھ جوان نے بسم اللہ شریف پڑھئے فرمایا ہون ہک نگاہ تمار چا پانی دیویت ایتا دیکھ چا پانی صاف ہوئی ہے گندہ تا نہیں جوان نے نگاہ پائیے جوان نے پیالے چے پائیے رب کعبہ دی قسمیں نگاہ ٹیک گئی پیالے دے وچ نگاہ ٹیک گئی آپ حیران ہوئے کھڑن سارے علماء اکرام حیران ہوئے بیٹھن آپ مسکران دے کھڑن جوان نیر وحیدہ بیٹھے رو رو کے نبی دی ذات درود و سلام بھیجے دا کیا بات ہے کیا بات نگاہ ٹکی ہوئی ہکی جاتے پیالے دے وچ آپ کھڑے نے انتظار کھڑے کرے نے مسکران دے کھڑے نے علماء نے پوچھے حضور مسکران دے کیوں فرمایا جڑے جوان کو گھن ہو ایک واکھو پانی پیندہ کیوں نہیں علماء کٹھے ہو کے آگئے اللہ اکبر سارے آدھے کھڑے جوانا جلدی کر پانی پی پیالا واپس کر مسئلہ لسوں حل تلاش کروں مسئلہ دا جوان نو جن اللہ اکبر میاں صاحب نے میں موڑے تے ہاتھ رکھے ہاتھ رکھ کے آپ نے فرمے بے لیا پانی پیندہ کیوں نے رو کے سزا دے کے آدھے سونا اس پیالے دے وچو پانی کیویں پیما جس پیالے دے وچو میں کو گمبد خضرہ نظر گمبد خضرہ نظر پہ آ رہے اللہ اکبر میاں صاحب نے مسکرا کے ایک جملہ لوائے فرمایا میں تے کوئی نہیں آدھا تو فلان ہیں ڈھینگے فلان فرمایا ہک کا وصیت کرے نا اگھاں تے اے ناکھیں لاہور کتھ مدینہ یا کوئی سمجھ آئیے سبحان اللہ واہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت شان والا نبی میلاد مصطفیٰ علماء اہل سنت فرمایا اگھت اے ناکھیں لاہور کتھ مدینہ جوان حران ہویا بیٹھے فرمایا تو اگر میاں صاحب دی دھرتی تے بہ کے میاں شیر محمد شرف اور شریف دی استانے تے بہ کے پیالے دے وچوں گمبد خضرہ دیکھ سکتے مدینے والا مدینے چے بہ کے اپنے غلام کو نہیں دیکھ سکتے بعض وقت میں آدھا جڑے لوگ اعتراض کریں حقیقت تک نہیں پہنچ سکتے کریں حقیقت تک پہنچیں میں حضور غوث آدم دے بارے ایک جملہ ایسا قیمتی جملہ توجہ ہے سبحان اللہ
بڑا قیمتی جملہ پیار کر رہے ہیں جڑا ملا علی قاری نے لکھا ہے. 11 سال کعبے دا امام، 11 سال جے کعبے شریف دے وچ امامت کروائی. او جوان اے عام آدمی نہیں، محدث ہے، محدث مشکات شریف دی شرح لکھن والا. اس نے لکھے کہ حضور غوث اعظم دا ایک مرید ہے. سبحان اللہ، کیونکہ 11ویں شریف دا مہینہ جاری ہو ساری ہے، اس وقت میرا حق بنتا ہے کہ 11ویں شریف دے بھی میں ایک دو جملے ضرور آ جاؤں. آپ دا مرید ہے غوث اعظم دا، ہر 11 کو کھیر پکیں دے ختم ڈویں دے، بڑا خوشیاں منے دا دے 11ویں شریف دا میں ختم ڈوائی بیٹھا. اوندا ایک دوست آئی، ملا علی قاری نے لکھے، اوندا ایک دوست آئی، او کو آدھا یار توں بھی ختم ڈوایا کر. او آکھے پیر آدھے کہ کوئی حضور غوث اعظم دا مرید روندا دے ایک مرتبہ میرے مرشد دے استانے تے جل. جوان اگو جواب دیندے آدھے نانا اے دنیا دار لوگ ان ونجن دی لوڑ کوئی نہیں. اللہ اکبر، منت سماجت کر کے آپ کو گھن کے آئے، مرید گھن کے آئے دے میرے مرشد دے بوئے تے ایک مرتبہ جلتا سی اے جوان جنن آئے. اے ملا علی قاری رحمت اللہ علیہ نے لکھے، فرمایا اوہا دیوار آئی حضور غوث اعظم نے 50 گھوڑا خرید کیتے. جو ہے 50 گھوڑا خرید کیتے حضور غوث اعظم نے، گھوڑا سامنے خرید کیتے نے، عربی و نسل گھوڑا اعلیٰ قسم دا، آج دے دور دے مطابق 1 کروڑ روپیہ ایک گھوڑے دی قیمت. حضور غوث اعظم نے 50 گھوڑے خریدن، نوکر چاکر دی ڈیوٹی لائی تے کو پانی پلاؤ گھا پاؤ. ملا علی قاری فرمینن جوان دے دل وچ نفرت پیدا تھی گئی. اوہ کہتے ہیں نی دنیا دار لو سواری واسطے ایک گھوڑا بہوا دو بہوا لے 50 گھوڑے حضور غوث اعظم. ہائے ہائے ہائے، بعض اوقات گال یہ جی ہوندی ہے سمجھ نہیں آتی. سبحان اللہ، میرے غوث جلی آپ نے بدوا دیتے، جوان نے شور مچا دیتے. وہ آکھے مرید کو آکھے سی پہلے مرشد کو لو پوچھ 50 گھوڑیاں دی لوڑ کیا ہے، ایک گھوڑا سواری واسطے 2 گھوڑے. مرید بیچارہ شرم دے مارے پوچھدا نہ، جلنی بھی ونیا مجمع چو خراب کرے دا آدھا پوچھتا صحیح، مرید بیچارہ چپ کر ونیا. آخرکار وقت گزر دری ہے، ملا علی قاری نے لکھے اوہو جوان جڑا اعتراض کریں دہا بیمار ہو، بیمار ہو گئے بیمار. اللہ اکبر، حکیمہ کو لگئے، طبیبہ کو لگئے، سارے کو لگئے، پوچھے سی کوئی علاج. ہر حکیم نے آکھے یار تیرے جگر دی بیماری ہے، علاج ممکن نہیں. پھر دعوت ہے ایک جاتے گئے، ملا علی قاری نے لکھے ایک حکیم نے آکھے علاج ہے پر تو کر نہیں سکتا، علاج ہے کر نہ سکدا. اوہاں کہ یار دساونا تا تھوڑا کام ہے. اوہاں کہ عربی نسل دا اعلی نسل دا گھوڑا ہک گھن کیا، او کو ذبح کرے سو، اون دے جگر کڑھے سو، جگر دے خون کٹ کے تری دوائی بنے سو، الحمدللہ تو ٹھیک تھی. اوہاں کہ اگر ٹھیک نہ تھی، اوہاں کہ 50 گھوڑا لگ سی، کتنا کتنے گھوڑے لگ سی 50 گھوڑا. حکیم نے زمانہ دیتی ہے، اوہاں کہے کہ اگر تو وقت نہ بچے رب دی تقدیر ہے، اوہاں کہے رب دی تقدیر کو مننا چاہی دے، لیکن ساری حکمت آ دیئے 50 گھوڑے دا جگر کٹ کے اوہ دے خون دی دوائی بنا کے تے کو کھوائی ونی، اللہ تے کو مکمل صحت یابی. پریشان تھی گئے جوان، عربی نسل گھوڑا کتھوانا، مرید گیا بیٹھا، اوہاں کہے میرے مرشد کو لو کھڑے جو ہے آ میں گھنا لینا. روندہ روندہ گئے ون کے منت کرن لگ گئے، سونا ہے کو گھوڑا تا دے ہو چاہ. میرے حضور غوث اعظم دا جملہ سنو، آپ نے مسکرا کے فرمائے تے کو ہیک دی لوڑ نہیں تے کو 50 دی لوڑ ہے. عرض کریں دے سونا تھا کو کہیں رسائے، سن میرے حضور غوث اعظم دا جملہ سن. آپ رو پین رو کے فرمائنے فرمائنے آج تو 6 مہینے پہلے میری گلی تے بھی تو گزردہ پہ آمیں، میں نگاہ چاہیے تیرے وجود تے نگاہ ٹھکائیے، میں کو تیرے جگر دی بیماری نظر آئیے. اللہ دی بارگاہ چرز کی تیمی مولا اے بچ نہیں سکدا، ایدہ علاج کیا ہے؟ رب نے میں کو حکم لیتا ہے 50 گھوڑا ایدہ علاج. فرمایا میں سوچیں دار یہاں غریب آدمی ہے، ایتا علاج نہیں کرا سکدا. آخرکار غیبوں آواز آئیے، غوث میں اپنا ولی بنے دیتا ہوں جڑا مخلوق خدا دی خدمت کریں دے. ون تو تا خرید سکتے ہیں 50 گھوڑا تو تا خرید سکتے ہیں. فرمایا میں تیری خاطر 50 گھوڑا خرید کے بدھی کھڑا، پانی پلیں دا کھڑا، گھا کھویں دا کھڑا، تو اعتراض ودا کریں دے.
آذرہ ہون آخری جملہ آس کرنا چاہیے اجازت چاہا سبحان اللہ اچھا آخری جملہ اللہ اکبر دوستان محترم توجہ فرما میرے غوث جلی اے عام ہستی نے خدا دی عظمت دی قسم اے او جوان اے اللہ اکبر جے کوئی اتنا مان اے اللہ کریم نے اتنی عزت بھی عطا کیتی ہے رب ذوالجلال نے بڑے کرم نوازی فرمائیے غوث جلی بغداد دا شہر آخری جملے پیارز کرے نا ایک جوان اے جندنا ابو المظفر نا اے تاجر آدمی اے اپنے مرشد دی بارگاہ دے وچ گئے مرشد نا امام حماد اے ون کے اجازت منگ دیا دے سونا اجازت دیو میں تجارت واسطے شام ونجنا چانا مرشد نے مراقبہ کیتا ہے مراقبہ کر کے مرشد نے جواب لیتا ہے فرمایا اس سال سفر تے نہ ونجے تے کو خسارہ آسی ڈاکو پیوے سن مال لٹ گن سن تو کو قتل کر چھڑے سن اللہ اکبر جوان روندان دے واپس آئے تو حضور غوث اعظم دے مدرسے دے سامنے گزرے میرے غوث جلیدی نگاہ پہیے آپ نے فرمایا رون کیوں ہیں عرض کریں دے سونا تیاریاں مکمل ہیں لیکن مرشد نے تجارت منع کر دیتے مرشد نے فرمایا اگر ویسے قتل ہو ویسے غوث جلی مسکرا پین اور میں ونجنا تیرا کم میں تیری عزت اور تیری جان دی زمانت دیونا میرا کم فرمایا ونج الحمدللہ سلامت رہ سے نہ کوئی مالک نقصان آسیا نہ جان نقصان آسیا جوان گئے تجارت کر کے والا ہے اپنے مرشد کو لگایا کسی سونا تو سا منع کی تا غوث آدم میں کوئی جاگہ دی مرشد بے خبر نہیں مرشد دا جواب سونا مرشد نے فرمایا ہے بیٹا تانے نہ لے میں کو جیڑے بندے نے تے کو زمانت لیتی ہے ان کو پوچھتا سہی تیری تقدیر بدلن دی خاطر ہوں دے سجدے کتنے لگے سجدے کتنے لگے کتنے سجدے حضور کہیں فرمایا غوث جلی نے تے کوئی جاگہ دیتی ہے تیرا زامن بنے ہاں فرمایا جیڑی ریوار تو تجارت وستے گئے ہر رات غوث جلی سر سجدے چھ رکھ دے ہن رو کے عرض کریں ہن مولا میں اندھی زمانت دے چکیا اس حقیقت کو خواب تبدیل فرما خواب تبدیل فرما چھوڑ فرمایا ایک سجدہ کی تے غوث جلی نے بے نیاز دی طرف آواز آئیے غوث تقدیر لکھی جا چکی ہے حضور غوث اعظم نے دوبارہ سجدہ کیتے فرمایا خدا دی عظمت دی قسم تو تنے جاندا تیری تقدیر حقیقت کو خواب بدلن دی خاطر غوث جلی نے 70 سجدے کیتے 70 سجدے کیتے دوستان محترم اللہ دا ولی ہوندے دعا ہے کہ اللہ کریم میری حاضری قبول فرمائے